الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ سید برخدار نشائی کامل پیر سچاواں، نوشا بادوں شجرے اندر آوے جس دا ناواں، ود شماروں منن والے قبلہ حاجت عالم، لکھاں تائیں کیتا سید راز الہی محرم، سید نصرت اللہ نالے حضرت حمزہ تائیں، شور دتی علم عرفان جلوہ تھائیں تھائیں، بجلی عشق لائی رچی جس دے لولو اندر، حلقہ وچ ارادت او دے لکھاں مرد کلندر، عارف کامل زاہد عارف ماہر علم کلامہ، کرن حبیب نوشا دے جنہاں نو ادب و جگ جگ سلامہ، حضرت نوشا علی تائیں او دا پاس ودیرا، علم چراغ الہی او دا کردہ دور انیرا، شاہ عنایت جس دی رحمت ہی دل رنگیا، عشق او دے بن اللہ کولو ہور نہیں کچھ منگیا، ہو اسلام او دی روح تائیں اساں غلاماں پاروں، شر مبارک اس ولی دا نوشا دی سرکاروں، سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔